علیہ وسلم و تسلیمات تمامی احباب محبت و شوق و ذوق دنال ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کیجئے۔ صلاۃ و السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ و اصحابکہ یا سیدی یا حبیب اللہ۔ صلاۃ و السلام علیکہ یا نعمت اللہ وعلی آلکہ و اصحابکہ یا نور اللہ۔ بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مسلک حق حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی۔ یا رسول اللہ تیرے در کی فضاؤں کو سلام، گنبد خضراء کی ٹھنڈی چھاؤں کو سلام۔ اللہ کریم دی بارگاہ بے کس پناہ دندر دعا ہے میرا کریم اللہ جس بچی دی سال ثواب واسطے اسی سارے کٹھے ہویاں، اللہ کریم حسن حضرت سیدہ طیبہ حضرت فاطمہ زہرا دیاں کنیزہ میں شمار فرمائے۔ اللہ کریم اس دے والدین و لواحقین و صبر عطا فرمائے، صبر دوتے جس اجر دوادہ فرمایا اللہ کریم اجر عظیم عطا فرمائے۔ اسٹیج زینت علماء کرام ماشاءاللہ بڑا مدلل بیان فرمایا، اللہ کریم آپ دے علم عمل عمرچ مزید اضافہ عطا فرمائے۔ چونکہ میرا ڈائریکٹ تے انتظامیہ نہ رابطہ نہیں ہویا، علامہ ابوبکر صاحب نے حکم کیتا اور انہاں نو بھائی عمران باجوہ صاحب نے حکم کیتا، بندہ نہ چیز حاضر کوشش کرانگا انشاءاللہ زیادہ تو زیادہ بھی 20 منٹ تو پہلے اپنی حاضری نو کمپلیٹ کرانگا۔ اللہ کریم دائرہ اسلام دے اندر رہ کے صحیح معنی دے نال گفتگو کرنے دی، تواڈیاں سماعتاں دے حوالے کرنے دی، اور اس تو بعد اللہ کریم سانو دعا کرانو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ ہن رب دے در تے چاسر کو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ ہن رب دے در تے چاسر کو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ اکلڑی قبر وچ تیری جان ہو سی، معزتم تے کپڑا دو گز نال ہو سی، قبر آکھ سی میں کو اے ہستی وکھا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ اتھے تے کو جو بل جوانی تنادے تائیں واسطے بھول گئی تے کو نمازے، لکھاں کڑیاں گبرو لکھاں کڑیاں گبرو گئی میں ٹھیکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ صبح ٹری ہی وجنا امیراں غریباں اوتھے کمیں نیا سے جداداں جگیراں امیراں غریباں امیراں غریباں دی کوئی جا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ ہن رب دے در تے کیا سر کو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا۔ اللہ تبارک و تعالی جل شانہ و من والہ دی حمد و صلاۃ و بعد دعائے خالق کائنات مالک کائنات راز کے کائنات مسجود کائنات ساڈا مل بیٹھنا اپنے مقدس پاک بارگاہ قبول فرمائے۔
چونکہ بیان ہوئی ہے جڑا تسی ابا پہلے سن چکے ہو، میں طالب علم ہون دی حیثیت نال چند گلاں گزارشات کرنا چاہنا۔ میرے بھائیو دوستو عزیز ساتھیو، اللہ کریم نے قرآن مجید قرآن رشید دے اندر ارشاد فرمایا یہب لمن یشاء اناسا و یہب لمن یشاء الذکور۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر فرمایا کہ جنوں چاہواں بیٹی عطا کراں، جنوں چاہواں بیٹا عطا کراں، جنوں چاہواں کچھ بھی نہ دیواں۔ اللہ کریم نے قرآن مجید دے اندر جڑا پہلا ذکر فرمایا ہے او تیری میری بیٹی دا کیتا ہے۔ پہلا ذکر کیتا بیٹی دا، فرمایا جنوں چاہواں بیٹی عطا کراں، جنوں چاہواں بیٹا عطا کراں۔ اور پھر اس آیات دا اپنا اللہ کریم دی آیات مبارکہ دے تحت میرے مصطفیٰ کریم نے فرمایا کہ جدوں باپ باہروں کوئی چیز لے کے گھر آوے نا، فرمایا سب تو پہلے چیز بیٹی نو دے وے تے بعد وچ پتر نو دے وے۔ با اللہ نے قرآن وچ بھی پہلے ذکر دھی دا کیتا ہے تے مصطفیٰ نے حدیث وچ بھی پہلے ذکر دھی دا کیتا ہے۔ اج جدوں بندے کسے کولو خیر خیریت پوچھنی ہوئے نا جی تے پتہ ہے کی آندن سنا دھی پتر والے، وہ آتا جی بالکل دھی پتر والے، پہلے زبان تے گل دھی دی ہوندی ہے تے پیچھے گل پتر دی ہوندی ہے، چونکہ حالت کیفیت دے مطابق کوشش ہوندی ہے۔ جویں ماشاءاللہ علامہ صاحب نے ایمان دے حوالے دے نال ساڈے ذہناں دے اندر اے روشنی ڈالی ہے کہ ایمان مصطفیٰ دی محبت دا نام ہے، ایمان رسول اللہ دی محبت دا پیار دا عشق دا نام ہے۔ تو اس طرح ایمان دے نال چونکہ ایک ایمان دے وچ ساریاں گلاں ایک پائیاں جاندیاں نے، لیکن سب تو پہلا جڑا ایمان دا حصہ ہے وہ حضور دی محبت ہے۔ اللہ کریم نے پہلا ذکر تیری میری دھی دا کیتا ہے، مصطفیٰ کریم نے حدیث دے اندر پہلے ذکر تیری میری دھی دا کیتا ہے۔ کائنات آلیو میں قربان ہو جاواں، اس دور دے اندر اگر کسی دے گھر دھی جم پوے نا تے بندے تانا مار دین، بندے مینا مار دین۔ اے آج بھی وہی دور جہلیت ہے جس دور دے اندر دھیاں نو دفن کر دیتا جاندا سی، جس دور دے اندر زندہ دھیاں نو درگور کیتا جاندا سی۔ اج جدوں کسے دے گھر دھی جمے نا تے سساں نوہاں نو مینا مار دیاں، نی تو تے دھی جم لئی تے پتر دی خواہش آئی۔ میں آکھیا دھیاں پتر اے نوہ دا کم نہیں، اے اللہ دی مرضی ہے، جنوں چاہے دھی عطا کرے، جنوں چاہے پتر عطا کرے۔ کائنات والو اج جی دے گھر بیٹی پیدا ہوئے نا وہ بندہ بہت خوش نصیب ہے، بہت خوش نصیب ہے۔ میرے مصطفیٰ نے لب کھولے تے میٹھے بول بولے، فرمایا جی دے گھر 2 بیٹیاں ہون یا 3 بیٹیاں ہون اونا بیٹیاں دی پرورش کرے۔ فرمایا پرورش کرن تو بعد حسب معمول دے مطابق سنت نبوی دے مطابق اپنیاں بیٹیاں دی شادی کر دے وے۔ فرمایا جنت دے وچ میں مصطفیٰ دے نیڑے انج ہوے گا جویں شہادت والی انگلی تو دنال والی انگلی نیڑے ہوندی ہے۔ یہ سرکار نے ان واسطے مبارک پیش کیتی ہے، سرکار نے مبارک بات دیتی ہے کہ بندہ خوش نصیب ہے۔ اور آج کسے دے گھر ایک دھی جمے تے بندے میڑا مار دین۔ اس پوری دنیا کائنات دے اندر اللہ نو سب تو پیارا محبوب ہے۔ اس پوری دنیا کائنات دے اندر عرش اولا تے ویکھ لو تاں، فرشاں تے ویکھ لو تاں، اگر کوئی ذات ہے وہ مصطفیٰ دی ذات ہے، اگر کوئی ذات ہے وہ آمنہ دے لال دی ذات ہے۔ ساریاں نالوں ود محبت اللہ نو اپنے یار دے نالے، اللہ نو سارے نالوں ود پیار اپنے مصطفیٰ دے نالے۔ تے جس مصطفیٰ دے نال اس رب کائنات نو اتنا پیارے اللہ نے ایک بیٹی نہیں دیتی، 2 بیٹیاں نہیں دیتیاں، 3 بیٹیاں نہیں دیتیاں، اللہ نے 4 بیٹیاں عطا فرمائیاں۔ قل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم۔ اوے اج ایک دھی جم پوے لوکی تانا مار دین۔ میرے مصطفیٰ کریم دے گھر جڑی آخری بیٹی پیدا ہوئی ہے، لاڈلی بیٹی جدا نام نامی اسم گرامی حضرت سیدہ طیبہ طاہرہ عابدہ راکعہ ساجدہ معلمہ محدثہ مفکرہ حضرت سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا جڑ ویلے آپ دی پیدائش ہوندی ہے تے اللہ دے فرشتے مبارکہ لے کے ہوندے نے۔ اتنے دھیاں دا مقام ہیں جی، اتنی محبت۔ حضرت ساسا بن ناجیہ حضور دی بارگاہ وچ حاضر ہوئے، عرض کردے نے سونیا میں کلمہ پڑھنا چاہنا۔ میرے آقا نے فرمایا بول، کلمہ پڑھنا چاہنا تے پڑھ کلمہ۔ عرض کیتی سونیا میری ایک آرزو ہے، ایک گل کرنا چاہنا۔ میرے آقا نے فرمایا بول، چونکہ وقت دے دامن وچ اتنی گنجائش نہیں کہ میں گلاں بڑیاں لمبیاں چوڑیاں کراں، میں تیزی دے نال اپنی گفتگو نو سمیٹن دی کوشش کر رہا۔ ساسا بن ناجیہ مصطفیٰ دی بارگاہ وچ حاضر ہوئے، سونیا میں کلمہ پڑھنا چاہنا، میں
مسلمان ہونا چاہنا. میرے آقا نے فرمایا بول تو کلمہ پڑھنا چاہنا تے پڑھ کلمہ. عرض کیتی سونیا میں کلمہ تے پڑھنا ہے پر ایک میں گل کرنا چاہنا. میرے آقا نے فرمایا بول اصحاب نجیہ کیڑی گل کرنا چاہنا ہے. عرض کیتی سونیا میں امام تو پہلے جڑے چنگے کام کیتے ہیں کیا اللہ دی بارگاہ چو قبول ہونے یا کوئی نہیں ہونے. میرے آقا نے فرمایا بول تو صحیح کوئی ایسا چنگا کام کیتا ہوئی کوئی ایک کام تا دس جڑا تو چنگا کیتا ہوئے. عرض کیتی سونیا میں اٹھان دا کاروبار کردا آیا میریاں دو اٹھنیاں کھڑی گئیاں میں اٹھنیاں نو لبدا رات دا ٹائم ہو گیا میں پہاڑاں تے چڑھ گیا میں ویکھیا ایک گھر دے اگے نا ایک گرجا جا لال ٹین جس نو آکھیا جاندا ہے او بلدی پئی ہے. میں چلدا او دے کول چل گیا. جڑے ویلے اس بندے دے کول پہنچیا نا تے میں آکھیا جناب رات دا پچھلا ٹائم ہو گیا ہے میریاں اٹھنیاں کھڑی گئیاں تہاڈے کول تے نہیں. او بندہ کہن لگا جی تیریاں اٹھنیاں میرے کول ہی ہیں میں دیکھ بھال کر رہا. بڑا عرصہ ہو گیا صاحب ناجیاں دے نے سونیا میں اس بندے نال گلاں پیا کردا. اندروں عورت دے چیکن دی آواز آئی اندروں عورت دے رون دی آواز آئی. جڑے ویلے رون دی آواز آئی دھیاں والے بندے ایک گلاں دی قدر کرنگے. دھیاں والے سمجھ دین کہ دھی دا مقام کیے جنہاں دیاں ٹر گئیاں نہ پوچھو نہ کلو کہ بیٹی دا مقام کیے. انتظار کرن والی ٹر گئی. رات دا پچھلا وقت ہو جاوے نا پتر اتنے خیر خواہ نہیں بندے جتنیاں خیر خواہ بیٹیاں بندیاں. پتران دی اڈیکاں نہیں ہوندیاں دھیاں باپیاں دیاں اڈیکاں کردیاں. اج دروازے تے دستک دے میں نا پتر دا جواب نہیں آوے گا. دھی بول کے آکھے گی ابا آ گئے دھی بول کے آکھے گی ویرا آ گئے. اے دھیاں تے پرایا مال ہوندا ایک نہ ایک دن دینے ہی دینا ہے پر قدر والے بندے دھیاں دی قدر کر دین. عزت والے بندے دھیاں دی قدر کر دین. اللہ سیدہ زہرا دی تطہیر دی چادر دا صدقہ تیری میری دھی بہن دے اللہ مقدر تے نصیب چنگے کرے. میرے مسلمان بھائیو صاحب ناجیہ دے نے سونیا جڑے ویلے عورت دے چیکن دی آواز آئی نا تے میں پوچھیا عورت کیوں چیکی گے اس عورت دی آواز کیوں آئی ہے. وہ بندہ کہن لگا ہوئے تو اپنی اٹھنیاں نو لبنا ہے تے کم کر عورت دی چیکن دی آواز رون دی تینوں کی لگے. وہ ساکھیا جی نہیں میرا حق بندا ہے عورت کیوں رونی چیکن دی آواز کیوں ہے. وہ بندہ کہن لگا کہ بچی بچہ ہون والا ہے. وہ بندہ باہر بہ کے نا تے اندر اس آواز ماری. وہ ساکھیا جی دھی جم پوے نا تے مینوں دیویا میں جا کے دفن کرے ہوساں جے پتر جم پوے تے اونوں رکھ لویا جے. تھوڑی جی دیر گزری اندروں آواز آئی بتینوں اللہ دھی دتی ہے تیرے گھر دھی جم پئیے. اس ویلے بندہ کہن لگا لیو دھی میرے حوالے کرو میں اپنی دھی نو جا کے دفن کرے آواں میں اپنی دھی نو جا کے تے میں درگور کر کے آواں. صاحب ناجیہ دے نے خدا دا نا دھیاں نو ماریا نہیں جاندا. او دھی نو کیوں مارنا چاہندا ہے. اس ویلے بندہ کہن لگا دھی پیدا ہوے ساڈے کول لوکاں دے تانے نہیں سنے جاندے لوکاں دے مینے نہیں سنے جاندے تے پتر پیدا ہوے تے او ساڈے گھر دی شان بنے گا ساڈے گھر دی نسل ودے گی. اس واسطے لہذا میں دھی نو دفنان واسطے جانا ہے. صاحب ناجیہ دے نے انج کر بھائیا مہربانی کر دھی نو دفن نہ کر دھی نو میرے حوالے کر دے. جیڑیاں میریاں دو اٹھنیاں نا اے وی تو رکھ لے جس اٹھ تے میں سوار ہو کے آیا اے اٹھ وی تو رکھ لے تے مہربانی کر دھی میرے حوالے چ کر. میرے مصطفیٰ گلاں سن دے گئے حضور دی اکھاں وچوں آنسو آ گئے. صاحب ناجیہ دے نے سونیا جدوں میں اس بچے نو لے کے گیا نا تے میرے دل دے اندر بچیاں دا پیار ایڈا آ گیا محبت اتنی آ گئی میں پھر اٹھاں تے نکل جانا. جس گھر دھی جمیا نا میں دھیاں دی جا کے پرورش کردا ہاس میں انہاں بچیاں دی جا کے پرورش کردا ہاس. انہاں دے مقابلے دے وچ ایک اٹھ دے کے ہونا دو اٹھنیاں دے کے ہونیاں تے میں دھیاں نو لے کے جانا میں پرورش کردا رہا. میرے آقا نے فرمایا ساسا کنیاں کہ بیٹیاں دی پرورش کیتی گئی کنیاں کہ بچیاں دی پرورش کیتی گئی. عرض کیتی سونیا 360 بیٹیاں دی میں پرورش کیتی گئی. میں انہاں نو پالدا رہا تے ایک دھی دے بدلے دو اٹھنیاں تے ایک اٹھ دے کے تا میں بچی لے کے جاندا رہا تا میں اس دھی نو لے کے جاندا رہا. سونیا کیا جڑیاں 360 نو میں پالیا ہے کیا میرا عمل قابل قبول ہے یا کوئی نہ. میرے آقا نے فرمایا ساسا اگلیاں جو ہو گئیاں پر اے نیکیاں تو بہت وڈیاں کیتیاں اس تو وڈی اور گل کیڑی ہو سکدی ہے. تو ایک کام کیتا ہے جڑا اللہ دی بارگاہ وچ قبول ہو جائے نالے اللہ نے اپنے محبوب دا دیدار کروایا نالے میرا مصطفیٰ دا میرا غلام بنا چھڑیا ہے. اللہ اکبر حضرات. اور آخری بات کر کے اجازت چاہواں گا
دی دا مقام پوچھنی میرے مصطفیٰ دے کل پوچھ کہ دیاں دا مقام کی ہوندہ ہے بیٹیاں دا مقام کی ہوندہ ہے حضرات دی بھامیں عورت بھامیں ماں دے روح پہ چوے پھر بھی حیا کریا کر بھامیں بیٹی دے روح پہ چوے پھر بھی حیا کریا کر بھامیں بہن دے روح پہ چوے پھر بھی حیا کریا کر بھامیں عورت بھامیں بیوی دے روح پہ چوے پھر بھی حیا کریا کر کیونکہ مولا علی سرکار دا فرمان ہے فرمایا جڑیاں نعمتاں ہون گئیاں نعمتاں دا حساب ہوئے گا رحمتاں بھامیں اللہ دیاں جتنیاں بھی آ جان رحمتاں دا حساب نہیں ہوئے گا تائیں دیاں دینے کہ دھی رحمت ہوندی ہے بیٹا نعمت ہوندا ہے نعمتاں دا حساب ہوئے گا رحمتاں بھامیں جتنیاں بھی آ جان پر رحمتاں دا حساب کوئی نہیں ہوئے گا حضرات میرے مصطفیٰ کریم نے عمر شریف دا ارادہ کیتا ہے میرے آقا مکہ دی سرزمین تے پہنچے نے لوگ کی آندے نے سرکار عمرے واسطے آ جان لیکن تین دہاڑیاں تو بعد عمرہ نہیں کر سکتے تین دہاڑیاں تو زیادہ قیام نہیں کر سکتے میرے آقا نے فرمایا ٹھیک ہے میں صرف تین دہاڑے رہاں گا میرے مصطفیٰ جدو چوتھے دہاڑے واپس جان لگے کی ویکھیا ایک چھوٹی جی ننی جی شہزادی بچی ہے جڑی مصطفیٰ دے قدماں دے نال آ کے لپٹ گئی ہے نالے زارو قطار رونا شروع کیتا ہے میرے آقا نے فرمایا بچی کیوں پہ رونی ہے عرض کیتی سونیا میری ماں بھی کوئی نہیں میرا بابا بھی کوئی نہیں سونیا میں یتیم کملی والیا مینو نہ لئی جاؤ میریاں آوازاں سنن والا کوئی نہیں میریاں صداواں سنن والا کوئی نہیں مینو پالن والا کوئی نہیں سونیا مینو نہ لئی جاؤ میرے آقا امام الانبیاء نے جدو بچی نو ویکھیا ہے اے بچی کون ہے کوئی عام بچی نہیں حضرت امیر حمزہ دی بچی جی دا نام امامہ ہے میرے مصطفیٰ دے قدماں دے نال لپٹی ہوئی ہے میرے آقا امام الانبیاء نے بچی ول تکیا ہے سامنے مولا علی آ گئے آدھے نے سونے بچی میرے حوالے چکرو میں اس بچی نو پالاں گا میں دی پرورش کراں گا میرے آقا نے فرمایا علی تو کیڑے رشتے وچ پرورش کرے گا عرض کیتی سونیا جی میں امیر حمزہ تو ہاڈا چاچا لگدا ہے ایویں میرا بھی چاچا لگدا ہے سونیا مینوں لے کے جاواں گا حضرات تھوڑی دیر تو بعد جعفر تیار آ گئے آدھے نے سونیا بچی میرے حوالے کرو میں اس بچی دی جا کے پرورش کراں گا میں اس بچی نو پالا پوساں گا میرے آقا فرماندے نے جعفر تو کیڑے رشتے وچ پالے گا تیرا کی رشتہ ہے عرض کیتی سونیا دی خالہ میرے گھر ہے میں خالو دے رشتے دے نال دی پرورش کراں گا تھوڑی جی دیر تو بعد زید بن حارثہ حضور دی بارگاہ وچ آئے نے سونیا بچی میرے حوالے چکرو میں دی پرورش کراں گا میرے آقا فرماندے نے زید بول تیرا دے نال کی رشتہ ہے عرض کیتی آقا جدوں تساں صحابہ نو بھرا بھرا بنایا سی امیر حمزہ نو میرا بھرا بنایا سونیا اس رشتے نو سامنے رکھ دے ہویا میں اس بچی دی پرورش کراں گا میرے آقا فرماندے نے علی تم ہی رہن دے زید تم ہی رہن دے فرمایا ماں تو بعد رشتہ خالہ دا ہوندا ہے فرمایا جعفر جا اینو ایدی خالہ دے حوالے کر دے ماں تو بعد رشتہ خالہ دیتی ہوندا ہے جا اپنے نال لے جا اس بچی دی پرورش کریں لوگو جی میں ایمان حضور دی محبت دا ہے جی میں ایمان حضور دے عشق دا ہے جی میں ایمان حضور دے پیار دا ہے حضرات بھی تے توجہ کرونا جدوں دور جاہلیت ہوندی آئی فرق صرف نہ آیا جدوں دور جاہلیت ہوندی آئی ایک کہندا سی میں بچی نو قتل کر کے آنا وا ایک کہندا سی میں بچی نو درگور کر کے آنا وا ایک کہندا سی میں بچی نو دفن کر کے آنا وا جدوں دور جاہلیت ہوندا سی ایک کہندا میں مار داواں دوجا کہندا سی میں مار داواں جدوں میرے آقا دی جلوہ گری ہوئی ہے اودوں آندے نے سونیا ایک کہندا میں پال داواں دوجا کہندا سونیا میں پال داواں تیسرا کہندا سونیا میں پال داواں حضرات وہ بندہ بڑا خوش نصیب ہے جدے گھر اللہ نے بیٹی جیسی رحمت عطا فرمائی ہے بیٹی جیسی عظیم رحمت عطا فرمائی ہے وہ کسے دی بہن بھی ہے کسے دی ماں بھی ہے
کسے دی دھیمی لگ دی ہے عورت جوئی روح پاویں ماں دائے ہوئے پاویں بیوی دائے ہوئے پاویں بیٹی دائے ہوئے پاویں بہن دائے ہوئے اللہ دی رحمت بن کے آ جاندی ہے اور تے کچھ نہیں دین دے اسی اپنی وراثت دا حصہ پترانوں دینے ہیں لیکن جداں باپ مر جاوے بچیاں تے رون والی دھی ہوندی ہے ایڈا پتر نہیں روندے جتنی دھی حال دعائیاں کر کے روندی ہے تائیں تے عارف گڑی میاں محمد بخش صاحب رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے تھے آپ کی فرمان دینے دھیاں لے او پردیس وے بابل تے پترالی جاگیران چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں او چپ رہنا منہ کچھ نہ کہنا اے دیاں دیاں تقدیراں تے پھٹے کپڑا تے لگے ترو پا تے دل پھٹے کسی سینہ سجنا بات محمد بخشا تے کی مرنا کی جینا